لو جی، مشیر صاحب وی آ گئے۔ مشیر، کے بنی پیٹراں نال جو کیوں نہیں گیڑا لگ رہیا؟ سٹارٹ نہ ہی ہو رہیا، ٹھڈا ہویا پیا، ٹھڈ ہوندی ہے نا۔ واہ واہ دیہاڑے ہو گئے نے اس تو کال کو۔ جی ہاں۔ او اگے میں دسدا پیا ساں، جیہڑا نا دیہاڑی ہن جیہڑا نا تھوڑی گرمی ہوندی ہے، راتی چنگا بھلا کمبل ولیٹ کے سمی نا تاں کہ ہوندی ہے تھوڑی جہی۔ گزارا ہوندا۔ جی ہاں۔ تک نو توڑ کتنی پئی ہے۔ منجیاں تاں۔ ہاں، سمجھ آئی ہے۔ او منجی کی جائی ویکھے نا، چاچے وی وڈھدے پئے نے۔ موسم آ گیا نا منجی دا۔ اے کچی ہے۔ ساوا دانا۔ کچی آ۔ اے نسل ہور آ نا۔ ساوا دانا۔ تے اے جیہڑی ہے نا، اے بھی ہور آ۔ پک گئی ہے، پک گئی۔ سمجھ آئی ہے۔ بند کر لئی۔ السلام علیکم۔ اج دوستو آ گیا نظارہ پنجاب دا کرن۔ صبح صبح چڑھدا سورج پیا، چڑھتے سورج کے بجاری۔ تے مشیر صاحب ہوراں نال آیا، مشیر صاحب ہور تھوڑے اگے کم گئے نے، گیڑا مارن دین گئے نے چاچے ہوراں نوں، تے میں اڈیک رہیا انہاں نوں۔ اے جناب نالا پچھے جدا مسئلہ بنیا ہی۔ کافی خوبصورت ہون لگ رہیا، بڑی صفائی سفوئی ہوئی ہے، باقاعدہ کریناں آئیاں۔ تے دیکھ لو۔ صبح صبح بڑا اچھا موسم بنیا۔ ٹھیک ہے۔ اسے کتے دا موسم ہے جناب، دن ٹائم تھوڑی گرمی ہوندی ہے تے رات نوں ٹھڈ بن ہوندی ہے۔ کمبل شمبل کھیس شیس ولیٹ کے بندے سوندے نے۔ ٹھیک ہے۔ شاہد انور غریبوں آہدا، اسی آہدے ہاں، امیرو، یہ ہے آپ کے چاول جو پنجاب سے تیار ہو کر آپ ان کی بریانی کھاتے ہیں، مٹن پلاؤ کھاتے ہیں، کافی سارے ڈشز کھاتے ہیں۔ تو یہ ساری محنت ہوتی ہے جناب، کپاہ کی فصل ہے یہ، سمجھ آئی ہے؟ جیسا کہ ساریاں نوں پتہ وی ہے کہ جیہڑا منجیاں دا موسم جیہڑا نا عنقریب ہی ہے، کوئی اجے بوٹا ساوا، اجے نہیں سہی پکی۔ ایہدے نال اتھوں پراں ہو رہی ہے جناب، کٹائی ہو رہی ہے منجی دی۔ اے جیہڑی فصل ہے نا بالکل تیار ہے اس وقت، ایندی پھینٹی لگدی پئی آ، ویکھو نا رتا دانا بالکل۔ اے تیار ہو کے جناب عالی بندے آندے پن، پرالی شرالی وڈھدے پن۔ سمجھ آئی ہے؟ تے کافی جگہ تے اتھے جیہڑا ایریا نا منجی نال بھری وی ہے۔ صحیح ہے۔ تے اے جی ساری منجی لگی ہے۔ اے ایریا نالے توں اراں تے اے پراں۔ صحیح ہے۔ تے آؤ تہانوں وکھاندے آں منجی جناب عالی پھنڈی رہی آ۔ میرا یار وی آ رہیا مشیر، نال کوئی گلاں باتاں کردے آں۔ سمجھ آئی ہے؟ اجے توڑی کوئی منجیاں ساویاں نے، کوئی رتیاں نے۔ اوہدا اک نال اے ہن میرے کول وڈھی وی نہیں، بہرحال ایہدا مقصد ایہہ ہی ہے کہ ایہڑے چھابے نہیں بندے گھراں چ، ایہہ جناب عالی ایہہ ہوندی آ چیز۔ تے بڑا نا ساڈیاں بڈھڑیاں بڑی احتیاط نال نا اتھوں وڈھ کے تنڈا پورا بنا کے نا ایہہ چیز ہوندی آ، ایہدے چھابے بندے نے بڑے پیارے، ٹھیک، گھریلو۔ اج کل تاں پلاسٹک دور نکل آیا نا، نہیں تاں اگا بڑا پیارا چھابا بندا سی، اک بڑی محنت نال ہے۔ اینوں پتہ نہیں کی آکھی دا، بوٹی نا ایداں بندا، سمجھ آئی ہے؟ تے میرے کول وڈھی وی نہیں، صحیح ہے۔ تے نالے وچ جناب عالی ہے خوبصورت ساری ہیں بوٹیاں شوٹیاں، کافی اچھا نظارہ ہے، صحیح ہے۔ ہسے پو سیالا، دیہاڑی دھپ تے راتی پالا۔ نہیں، صبح صبح تریڑ مشیر جی انج پے گئی نا، اللہ معافی دے، راتی کوئی آئی ہے بارش۔ اے منجی کیسی پھاڑ رہے ہیں؟ ہلا۔ اے تھوڑی صحیح ہتھ نہیں لگے۔ اگا کوئی بار سی ٹوٹا وڈھ نہیں لیا۔ منجی چاچا تاں وڈھیا۔ ہلا۔ انہاں جناب عالی ہل شل کل مار کے نا، تے کنک وی سٹ چھڈی ہے۔ گھاہ سٹ چھڈیا ہونا نا۔ ہلا گھاہ۔ کنک اجے لیٹ ہونی ہے۔ کنک لیٹ۔ چلو۔ او منجی کافی ساری ڈفرنس آ تے اے نری ساوی گھاہ۔ وی ہور آ نا۔ اس دا دانا وی نہیں بنایا۔ دانا ہن بنا بیٹھی، داں دے دن۔ تقریباً۔ گھٹالا ہی آ۔ چلو، اگوں اللہ کرے، بارشاں توں تھوڑی معافی ہوا۔ صحیح ہے۔ من کرے۔ کیا کیا پھڑنی ہن؟ اسی نہیں پھڑنی، ہور کیہڑا کوئی باہر ہونے، باہر دے ملک بندے۔ اے جی صحیح دانا بنایا نہیں، ویکھ لو۔ بنا گیا، باہلا بنا رہا، بھرن لگ پوندی ہے، باہلی پک۔ آ جی، عوام لاپرواہ ہو کے پھنڈدی ہے نا۔ چلو آ جاؤ مشیر جی، چلیے۔ چلو۔ ولاگ اج بتھیرا بن گیا۔